الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا لقد رضي الله عن المؤمنين البتہ تحقیق اللہ انہاں مومناں تے راضی ہو گئے اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ جنہ اس درخت نیچے تواڈے ہاتھ بیعت کر لئیے فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ پس اللہ نے جان لیا جو کچھ انہاں دے دلاں دے اندر ہے
فانزل السکینۃ علیہم، پس انہاں تے اللہ نے سکون نازل فرما دیتا ہے۔ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا، اور ان قریب انہاں نو فتح دے نال ہم کنار کر دے گا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، ایدہ سبب نزول اور ایدہ شان نزول سیدنا جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی ہے۔ حضرت عثمان حضور علیہ السلام دے غلام اور آپ دے ساتھی نے، جنہاں نے 34 سال دی عمر اندر اسلام قبول کیتا ہے، اور جنہاں دے والد گرامی دا نام جناب عفان ہے، اور جنہاں دی والدہ دا نام عروہ، اور جناب عثمان او شخصیت نے کہ جنہاں دی کنیت ابو عبداللہ اور لقب ذوالنورین ہے۔ ذوالنورین اس واسطے کیا جانتا ہے کہ بیار عثمان نو اللہ نے اے اعزاز اور اے شرف عطا فرمایا ہے کہ پوری اولاد آدم چو کوئی ایسا فرد و بشر نہیں کہ جنہوں اے اعزاز ملیا ہوئے جیڑا جناب عثمان نو ملے ہے، اور او اعزاز میں کہ آمنہ دے لال علیہ السلام دیاں دو یکے با دیگرے بیٹیاں دا نکاح جناب عثمان نال ہویا رضی اللہ تعالی عنہ۔ میرے بھائیوں، میرے برادر، جناب عثمان دی پیدائش عام الفیل یعنی ہاتھیاں والا جڑا واقعہ جدو ابرا بیت اللہ تے ہاتھیاں دا لشکر لے کے حملہ آور ہویا ہے، اس عام الفیل جس سال ہاتھیاں دا لشکر لے کے مکہ پاک ابرا کافر آیا ہے، ایدے تو 6 سال بعد اس واقعہ تو 6 سال بعد جناب عثمان پیدا ہوئے نے، آپ دنیا تے تشریف لے آئے نے۔ میرے بھائی،
عثمان او شخصیت نے جنہوں 2 دفعہ ہجرت دا اللہ نے موقع عطا فرمایا ہے۔ پہلی ہجرت حبشہ جیڑی ہے او دے اندر جناب عثمان شریک نے، اور دوسری مرتبہ مکہ پاک تو مدینہ طیبہ دی طرف جیڑی ہجرت ہوئی ہے وہ بھی ہجرت دے اندر جناب عثمان شامل نے رضی اللہ تعالی عنہ۔ اور کون جناب عثمان نے کہ جنہوں میرے آقا علیہ السلام نے 1 2 4 مرتبہ نہیں، کسے صحابی نو آپ نے 1 مرتبہ جنتی فرمایا، کسے نو 2 مرتبہ، کسے نو 4 مرتبہ۔ حالاں نبی علیہ السلام 1 مرتبہ بھی کسے نو جنتی فرما دین تے ساڈا ایمان ہے او دے جنتی ہون چ شک ہے ہی کوئی نہیں۔ پر عثمان او شخصیت نے، میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا، حضرت عثمان نو میرے آقا علیہ السلام نے اپنی زندگی پاک چ 19 مرتبہ جنتی فرمایا ہے۔ کنی مرتبہ؟ ہولی ہولی بول رہے ہو، کنی مرتبہ؟ 19 مرتبہ نبی علیہ السلام نے جنتی فرمایا ہے۔ تسی اندازہ فرماؤ، اے چند دن پہلا ٹی وی تے ایک قادری مولوی تلنگا انہیں جناب عثمان دے خلاف بکواس کیتی ہے اور آپ دے ایمان دے اندر شک کیتا ہے۔ حالہ ایسے بدبخت زمانہ اور ایسے لعین زمانہ رافضیت دا ذہن رکھن والے اور صحابہ دے دشمن تے پیغمبر دے یاران دے گستاخ، اللہ ایسے لوگانو دنیا چ بھی نشان عبرت بنا دے تے آخرت نو بھی نشان عبرت بنا دے۔ حالاں حضور دے صحابہ کون نے جنہ دے متعلق رب العالمین نے اعلان فرمایا؟ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے رضی اللہ عنہم۔ کیا دیو ہمت کرو جے آ گئے ہوتے، حالاں پیغمبر دے جانثاروں نے جنہوں ڈائریکٹ کائنات دا رب کہہ رہے ہیں رضی اللہ عنہم وَرَضُوا عَنْهُ اولئک حزب اللہ۔ صحابہ او عظیم لوگاں دی جماعت ہے کہ جنہاں تے اللہ راضی ہے تے اے سارے اپنے اللہ تے راضی نے تے اے اللہ دی جماعت ہے تے جنہاں لوگاں نو اللہ اپنی جماعت کہہ رہے نے انہاں دے جنتی ہون چ شک تے ہے کوئی نہیں۔ اور انہا عظیم لوگاں جو انہا پیغمبر دے صحابہ جو میں آج جس ذات محترم دا تذکرہ کرنا چاہنا انہیں جناب عثمان رضی اللہ تعالی عنہ۔ کون جناب عثمان کہ جنہ دے متعلق رب العالمین نے قرآن اندر اعلان فرمایا؟ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔
جنہوں اللہ ذوالجلال اپنی رضامندی تے سرٹیفکیٹ عطا فرما رہے ہیں۔ میں قربان جاواں انہاں چو جناب عثمان رضی اللہ تعالی عنہ، کون پیارے عثمان نے کہ میں جنہ دی شرم و حیا دا تذکرہ کراں یا میں جنہ دی سخاوت دا تذکرہ کراں، میں پیارے عثمان دی وفا دا تذکرہ کراں، میں کس گل دا ذکر کراں؟ میرے تے تواڈے آقا جناب محمد کیا دیو ذرا محبت نہ صلی اللہ علیہ وسلم، کائنات امام پیغمبر علیہ السلام دے صحابی جناب عثمان نے، میں انہاں دی شرم و حیا بیان کراں تے منفرد اللہ اللہ پیارے عثمان کون جد نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا اند پیارے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اند جناب عثمان کل تشریف فرمانے، حضرت ابو بکر بھی تاجر نے تے جناب عثمان بھی تاجر نے، اند بیٹھے گلہ شروع ہو گئی نا، حضرت ابو بکر کہن لگے عثمان والا پتہ لگے آئی آمنہ دلال نو اللہ نے نبوت عطا کر دیتی ہے، حضور اللہ دے نبی بن گئے نے، آپ اللہ دے نبی بن کے تشریف لے آئے نے، تے عثمان کہن لگے ابو بکر کی خیال ہے؟ ابو بکر کہن لگے عثمان یار تم بھی تاجر ہے تے میں بھی تاجر ہے، آپ بچپن تو ایک دوجے نو جاننے پہچاننے آن، تے آمنہ دلال دا میں تے کلمہ پڑھ لے آئے، تے میں چاہنا تسی بھی مصطفیٰ دا کلمہ پڑھ لو۔ ذہنی طور تے نا ذہنی طور تے حضرت ابو بکر نے جناب عثمان نو کلمہ پڑھن لئی تیار کر دیتا ہے، اجے گلاں باتاں ہو رہی نے تے ادھروں آمنہ دلال آ گئے نے، آجے گلاں باتاں ہو رہی نے تے ادھروں آمنہ دلال علیہ السلام تشریف لے آئے نے، میرے آقا فرماندے نے علیہ سلیک ہوئی نا، آپ فرماندے نے عثمان میرا جی کر دائے اللہ تینوں جنتی بنا دے وے، سبحان اللہ، عثمان میرا جی کر دائے اللہ تینوں جنتی بنا دے وے، آقا کنج جنتی بنا گا؟ میرے آقا فرماندے نے پڑھا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ آمنہ دلال نے فرما دیتا ہے تے عثمان کلمہ پڑھ کے پیغمبر دے مریدان دی صف وچ شامل ہو گئے۔ مصطفیٰ علیہ السلام دا کوئی تقریباً 34 سال عمر، کنے سال عمر ہے؟ جناب عثمان دی 34 سال عمر ہے کہ جدو کلمہ میرے آقا علیہ السلام دا پڑھ لے آئے تے پھر اللہ نے ایسی شرم و حیا عطا فرما دیتی ہے۔ عثمان آندے نے میں جدو تو مصطفیٰ دا کلمہ پڑھے آئے، میں جیڑا سجا ہاتھ نبی دے ہاتھ تے رکھ کے مصطفیٰ دی بیعت کر لئیے تے پھر ساری زندگی اے سجا ہاتھ میں جسم دے کسے نپاک ہی سے تے لگنی نہیں دیتا، ساری زندگی اے سجا ہاتھ پھر میں جسم دے کسے نپاک ہی سے تے نہیں لگن دیتا۔ اللہ اللہ اور شرم و حیا انام پیارے عثمان اندر جنہاں شرم و حیا دا پہ کر کے آ جاندہ ہے، جنہاں صبر و وفا دا پہ کر کے آ جاندہ ہے۔ عثمان ان شرم و حیا دے مالک نے گھر دے اندر 4 دے
واری دے اندر غسل خانے اندر بھی غسل کر دے تے کپڑے نہیں سن اتار دے شرم اینی ہے حیا این غسل خانے وچ وی نہان دے غسل کر دے تے ننگے برہانہ نہیں سن ہون دے کپڑیاں سمیتی غسل کر دے سن انی شرم و حیا دا مالک اللہ نے بنایا میں قربان جامع کون جناب عثمان نے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مبلغہ معلمہ فقیہہ رضی اللہ تعالی عنہ ماندیا شفر ماندیا نے کائنات امام پیغمبر علیہ السلام ایک دن میرے آقا علیہ السلام اپنے کرے تشریف فرمانے کہ نبی پاک علیہ السلام بڑی بے تکلفی نال بیٹھے میرے آقا انجنہ ٹیک لا کے حضور تشریف فرمانے ماں دیا نے میں بھی حضور دے کول بیٹھی ہاں نبی پاک علیہ السلام ٹیک لا کے تشریف جی میں عام بندہ اپنے گھر دے اندر بندہ کھلے ماحول اندر بے تکلفی نہ بندہ لیٹ جاندا ہے ٹیک لا لیندا ہے نبی پاک علیہ السلام ٹیک لا کے تشریف فرمانے انی دیر نو سامنے دروازہ کھٹکھٹایا گیا پوچھا گیا کون کہنے لگے جی میں ابو بکر آیا ہوں میرے آقا فرماتے نے دروازہ کھول دیو ابو بکر نو اندر آن دیا اجازتاں دے دیو جناب ابو بکر آگئے میرے آقا بے تکلفی نال انجی ٹیک لا کے بیٹھے رہنے اجے تھوڑا ہی ٹائم گزرے آئے پھر دروازہ کھٹکھٹایا گیا ہے جی کون آیا جی عمر اجازتہ مانگ رہے آئے میرے آقا فرماتے نے دروازہ کھول دیو عمر نو اندر آن دیا اجازتاں دے دیو جناب عمر آگئے میرے آقا بے تکلفی نہ بیٹھے رہنے اجے پھر دروازہ کھٹکھٹایا گیا جی کون آیا ہے جی عثمان آئے نے کون آئے نے حضور عثمان آئے نے میرے آقا علیہ السلام جیڑے بڑے بے تکلفی نہ میرے آقا ٹیک لا کے بیٹھے سر ماندیا شفر ماندیا نے نبی پاک دی پنڈلی ننگی ہے آپ دی پنڈلی مبارک تے کپڑا کوئی نہیں نبی پاک نے عثمان دا نام سنیا آپ نے جلدی نال اپنی پنڈلی نو درست فرما لیا اپنے کپڑے نو درست فرما لیا فرمایا ہاں دروازہ کھول دیو عثمان اندر آن دیا اجازتاں دے دیو نا کچھ گفتگو دے بعد کچھ گلاں باتاں کرن دے بعد جناب ابو بکر بھی تشریف لے گئے جناب عمر بھی تشریف لے گئے جناب عثمان بھی تشریف لے گئے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی ماں دی عرض کر دیا نے سونے ہو گل کی سمجھ نہیں آ رہی میرے ابو جی آئے نے تسا اس حال ویچی بیٹھے رہے ہو جناب عمر آئے نے تسا انج بے تکلفی نال بیٹھے رہے ہو اے اللہ دے پیارے نبی جی جدو جناب عثمان آئے نے تسا جلدی نال درست ہو کے بہ گئے ہو تسا اپنی پنڈلی تو اپنی چادر نو درست کر لیا گل کی ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا عائشہ میں عثمان دا حیا کرنا میں کیوں نہ عثمان دا حیا کراں عثمان اوے جدا حیات آسمان دے فرشتے بھی کر دے میں کیوں نہ اس بندے دا حیا کراں کہ جدا حیا آسماناں دے فرشتے کرن دے رضی اللہ تعالی عنہ میرے بھائی پتہ لگتا عثمان ہوئے جنہ دا حیا دے کائنات دے امام پیغمبر محمد مصطفیٰ کر دینے صلی اللہ علیہ وسلم حدیث دے الفاظ نے وَصَفَّا سَيَابَهُ
نبی پاک نے جلدی نال اپنا کپڑا درست فرما لیا وَصَفَّا سَيَابَهُ کون جناب عثمان نے میرے آقا علیہ السلام فرمایا کر دے سن وَأَصْدَقُهُ حَيَّانْ وَأَصْدَقُهُمْ حَيَّانْ لِعُثْمَانْ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے سن میری ساری امت وچوں سب تو بڑا حیادار میرا عثمان ہے پوری امت محمدیہ جو سب تو بڑا شرم و حیا دا بیگر میرا عثمان ہے یار جس عثمان دی شرم و حیا دی گارنٹی تے جس عثمان دے حیا دیاں تعریفاں آمنہ دے لال فرما رہے ہیں آج دا کوئی کمینہ آج دا کوئی بدماش لٹیرا آج دا کوئی رافضی پیارے عثمان دے حیا وچ شک کردا ہے یا انہاں دے ایمان وچ شک کردا ہے ایسا بندہ بے ایمان تے ہو سکدا ہے لعنتی تے ہو سکدا ہے دجال تے ہو سکدا ہے کذاب تے ہو سکدا ہے پر ایسا بندہ پیارے عثمان دے ایمان چ شک کرنے والا میرے عثمان دے شرم و حیا تے پیارے عثمان دی سیرت تے کردار تے انگلی اٹھان والا ایسا بے ایمان بندہ ہو سکتا ہے ایمان والا ہو سکتا ایمان والا نہیں ہو سکتا میرے بھائی کون جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے تے تواڈے آقا جناب محمد کہو گوڑے چھاڑ کے ذرا صلی اللہ چھاڑ دیو گوڑے پھڑے یا گل نہیں بنے گی اللہ دے سہارے بیٹھو گے گل سمجھ آئے گی کون عثمان ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا ایک میرے نبی دا یار پیارا میں قربان جاواں دعا کرو ہاں اللہ جتھے مصطفیٰ دے غلام لیٹے نے انہاں تے رحمتاں فرما دے کون پیغمبر علیہ السلام دے صحابی نے کون میرے پیغمبر علیہ السلام دے سیاہ جانسار نے ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نل گلی گلی جیڑا پھر گیا نبی نل گلی گلی ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں ایک میرے نبی دا یار پیارا نہ سن کے کب دسی کفر سارا سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر گلی گلی صدیق عمر عثمان علی میں قربان جاواں ایک شرم و حیا والا نسب العین ایک شرم و حیا والا نسب العین عثمان پیارا ذوالنورین
ایک شرم حیا والا نسبل ہے، عثمان پیارا ذوالنور ہے، بیعت کیتی جس دی حضرت علی، ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جو کون جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ یار میں پیارے عثمان دی شرم و حیا دا تذکرہ کرا، میں پیارے عثمان دی سخاوت دا تذکرہ کرا۔ کون پیارے عثمان جدو میرے آقا علیہ السلام مدینہ پاک تشریف لے آئے نا، حضور صحابانو لے کے مدینہ طیبہ آپ تشریف لے آئے نے۔ اللہ سانو سارے آنو مدینے دی حاضری نصیب فرما دے وے۔ اللہ اپنے گھران دی بار بار زندگی جا حاضری دا موقع نصیب فرما دے وے۔ آمینہ دلال علیہ السلام تشریف لے آئے نا تے مدینہ طیبہ دے اندر ایک کوئی مٹھا کھوئے پانی والا جدے تے ایک یہودی دا قبضہ ہے تے پانی فری نہیں، پانی فروخت کر دے، پانی بیچ دائے۔ تے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 12,000 درہم دا ادھا خو خرید کے تے مسلمانہ لئی وقف کر دیتا ہے۔ 12,000 درہم دا ادھا خو خریدے آئے مسلمانہ لئی وقف کر دیتا ہے۔ کچھ دنہ بعد پیارے عثمان کہن لگے آقا میرا جی کر دائے میں سارا خوئی مسلمانہ لئی وقف کر دیا۔ تے یہودی نو بلایا اور کنے پیسے لے رہے ہیں؟ کہن لگا دی میں 8,000 درہم لینا۔ پہلا کنہ دیتا ہے 12,000، ہون کنہ دیتا ہے؟ کنہ ہو گیا 20,000 درہم۔ اس یہودی نو دے کے تے مسلمان واسطے بیرے روما خو وقف کروا دیتا ہے۔ میں جدو ہون 2-3 سال پہلا عمرے تے گیا نا، اللہ ذوالجلال نے موقع عطا فرمایا، اس بیرے روما خو دا پانی اللہ نے پین دا موقع عطا فرما دیتا ہے۔ اللہ تو انہوں بھی عطا فرمائے۔ گورنمنٹ نے ویسے وہ جگہ دیڑی ہے خوہ والی، انہوں ایک پارک نماز جگہ بنا کے محدود کر لیا ہے اور وہ دا دروازہ باندھی ہوندہ ہے، باقاعدہ اتھے گارڈ ہوندے نے، عام لوگاں نو اندر جان دی اجازت نہیں ہوندی ہے۔ اللہ نے موقع عطا فرمایا تے بیرے روما خوہ دا پانی پیندہ ہے۔ اللہ نے موقع نصیب فرمایا ہے ایک بیرے روما آج بھی وہ دا پانی اسے حالت دے اندر جیڑا بیرے روما جناب عثمان نے خریدے آئے رضی اللہ تعالیٰ۔ لوگوں کون پیارے عثمان نے جگہ دے پیر علیہ السلام سیاپا ود گئے۔ آپ فرمان دے نے مسجد نبوی دی جگہ تنگ پہ گئی ہے، کون بندہ انال دا پلاڑ خریدے تے مسجد واسطے وقف کر دے۔ عثمان کھڑے ہوئے کہن لگے سونیو سودا تسی کر لو، قیمت عثمان ادا کر دے گا۔ کلے عثمان نے مسجد نبوی دے نال دا آتا خریدے آئے تے انہوں مسجد نبوی واسطے وقف کر دیتا ہے۔ میں قربان جاواں جدو تبوک دی جنگ دا موقع آیا، صحابہ میرے نبی نے اعلان فرمایا، پیارے عثمان نے سواریاں دیتیاں، اونٹ تے گھوڑے دیتے، دیگر صحابہ اپنا اپنا مال اللہ دے راج خرچ کرن ڈینے۔ تے ایندنا میرے آقا فرمان دینے عثمان نگدی پیسے آندی ضرورت ہے، نگدی پیسے آندی ضرورت ہے۔ عثمان گھر تشریف لے گیا، ایندنا ایک رومال اندر، ایک تھیلے اندر 1,000
دینار نے 1000 درم و دینار دا بھریا تھیلا لے آکے آمنہ دے لال نو منبر تے پھڑا دیتا ہے تے میرے آقا نا حدیث پاک دے اندر موجود نبی پاک علیہ السلام انہاں پیاسیاں والی تھیلی نو پکڑ کے میرے آقا منبر تے تشریف فرمان آقا کدے ادھر سوٹ دینے کدے ادھر اے جنا الٹ پلٹ کرن دین میرے آقا کدے سجے سوٹ دینے کدے کھبے یہ دا مطلب ہے نہیں کہ میرے نبی کوئی پیسے آنو وے کے خوش ہو رہنے یہ دا مطلب ہے قطر نہ سمجھے آدھے کہ میرے نبی نے کدے پیسے فیکھے نہیں حالا اصل کا لیا میرے نبی تے یاران دا حوصلہ بدا رہنے میرے نبی خوش ہو رہنے اللہ تیرا شکر ہے تو مینوں ایسے با وفا یار دیتے نے میں اشارہ کرنا تے میرے اشارے تے اپنا سب کچھ قربان کر دے جا رہے اصل گال ہے آمینہ دلال علیہ السلام میرے آقا علیہ السلام عثمان نو فرمان دینے عثمان ما ذرہ عثمان ما عمل بعد حاضر یوم او میرے پیارے عثمان اللہ ذوالجلال دی قسم عثمان آج دے بعد یہ کوئی عمل ناوی کریں گا تو پھر بھی جنتی ہے کون عثمان کہ جنہاں جنت دیاں گارنٹیاں محمد مصطفیٰ دے رہے مادی عائشہ رضی اللہ تعالی عنہ مادی فرما دیا نے ایک موقع دینا نبی علیہ السلام دے کار راشن کوئی نہیں آپ دے گھر دے اندر فاقے چلن ڈہنے تے کسے نے بلکہ جناب عثمان نبی علیہ السلام دے گھر تشریف لے آئے آگے حالات پوچھے ماں جی نے دسیا آج کئی دن گزر گئے نبی پاک نے کھانا ہی نہیں کھاتا کئی دن گزر گئے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام آپ دے کار فاقے ہی چلن ڈینے تے عثمان کہن لگے اماں جی پھر میں نو دسے آئی نہیں جے جلدی نال حضرت عثمان اپنے کار تشریف لے گئے تے کوئی وقت دے مطابق راشن کافی سارا سامان ایک بورا ایک توڑا پیک کر لے آئے اپنے کندیاں تے سٹے تے آمنہ دے لال دے کار تشریف لے آئے نے تے ماں عائشہ دے قدمہ چلے آکے رکھ دیتا ہے تے فرمان دے نے اماں جی لو کھانا تیار کرو آپ بھی کھاؤ تے مصطفیٰ نو بھی کھلاؤ حضور علیہ السلام نا تشریف لے آئے کار ایدے تو پہلا نبی علیہ السلام نے کئی مرتبہ ماں عائشہ نو آکے سوال کیتا ہے عائشہ کاج کو کھانا شانا ہے وے ماں دی کہنے لگیاں جی کوئی چیز نہیں کئی دنہ تو کاج چلا نہیں بلیا اس دن کھانا تیار ہویا میرے آقا تشریف لے آئے ہیں آپ فرمان دے نے عائشہ کوئی ہے کھا جی آقا کھانا تیار ہو گیا کھانا کھا لو ماں دی نے میرے نبی دے سامنے کھانا رکھے آئے تے میرے آقا فرمان دے نے عائشہ ایک کھانا کتھوں آیا انتظام کی میں ہویا سونے ہو عثمان آئے سن تے میں دسیا کر دے حالات عثمان اینا سامان لے کے آگئے میرے آقا نے کھانا نہیں کھاتا جلدی نال حضور دے اگے کھانا آیا پہ ہے آپ اٹھ کے مسجد تشریف لے گئے ماں دی عائشہ فرما دیا نے میں بھی نا جلدی نہ دوڑ کے میں ویکھاں تے صحیح نبی پاک کی درجان دینے ماں عائشہ فرما دیا نے میں ویکھیا اللہ دے پاک نبی مسجد نبوی دی پہلی صف تے جا کے کھلوتے نے تے آسمانان دی طرف ہاتھ چکے نے آپ فرما دینے اللہ عثمان میریاں ضرورتاں دا اینا خیال رکھ دے اللہ میں عثمان تے راضیاں تے سونیا تو بھی راضی ہو جا اے
لوگ نے جنہ اللہ دے پاک نبی نو راضی رکھے آئے حاجی محمد افضل مغل صاحب علماء نال محبتاں پیار کرتے ہو علماء کولوں دعا لیندے ہو اللہ اپنی رحمت نال تواڈے رزق اندر اور برکتاں فرمائے میرے بھائی میرے برادر میرے تے تواڈے آقا جناب محمد کہہ دیو صلی اللہ عثمان دی سخاوت ویکھاں تے منفرد اینج نا ملک شام دا علاقہ جیڑا شام دے علاقے جو جناب عثمان دے بہت زیادہ اونٹ مال نہ لدے لدائے مدینہ تیشبہ آ رہے ہیں حالات ایسے نے مدینے چ کہتے کھانو لبدا کچھ نہیں غریب بھوکے مرن رہنے ہائے ہائے ادھروں پیارے عثمان دا تجارت دا قافلہ مدینہ طیبہ آ گیا بڑے بڑے مدینے دے تاجر اگوں دی آئے کہن لگے عثمان ساڑھے نال سودا کر لے ایک گنا نفع لے تے مال سانو دے دے عثمان کہن لگے مینو اے دے نالو زیادہ نفع ملن دیا کہن لگے 2 گنا نفع لے عثمان فرماتے ہیں میرے بارے چ نہیں 3 گنا نفع لے کہن لگے میرے بارے چ نہیں 4 گنا لے کہن لگے مینو اے دے نالوں بھی زیادہ نفع ملدا پیا تے تاجر کہن لگے عثمان عجیب گل ہے یار تاجر اسی مدینے دے جیڑا ریٹ کڈنے منڈی دا اساں کڈنے ساڈے نالوں وڈا تاجر کیڑا ہے جیڑا تینوں اینا نفع پیا دیندا ہے جناب عثمان نے مدینے دے چوک کھولو کے اعلان کر دیتا اوے مدینے دے او غریبو آ جاؤ تے بوریاں پر پر کے اناج دیاں لے جاؤ تے فرمان لگے او تاجرو میرا سودا کائنات دے رب نال ہو گیا ہے میرا رب مینوں تواڈے نالوں کئی گنا زیادہ نفع عطا فرمائے گا میرے بھائی میرے برادر کون جناب عثمان رضی اللہ تعالی عنہ اللہ ذوالجلال دی قسم میں عثمان دی شرم و حیا ویکھاں میں پیارے عثمان دی سخاوت ویکھاں تے منفرد نظر آوندی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد کیا دیو صلی اللہ علیہ وسلم لوگوں کون میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ آئیے ذرا محبت نہ سماعت فرمانا کون عثمان نے عرش برین تے چرچا عثمان با یادا پھر کیا دیو جنہ جنہ پیارے عثمان نال پیارے اونا اچھی کہو سبحان اللہ گل سنو لوگ ایک مولوی نے اگلے دن قادری نے ٹی وی تے بھیا کے اور لائیو جناب عثمان دی گستاخی کیتی ہے اور ذرا ایمان نہ دسو سانو ایک گستاخی بوارے چے بولو اسی برداشت کرانگے اور ساڈا مطالبہ حکومت وقت آگے کہ ایسے تلنگے مولوی اور ایسے گماشتے رافضی جیڑے نے انہاں دیاں زبانانو روکیا جائے اسی پیغمبر دے صحابہ دی توہین برداشت کر سکتے او سارے آگ بدماشیاں کریں بکواس کریں تُساں نبی دے صحابہ دی شان چ سبحان اللہ کہن تو بھی شرم کرتے ہو کہو سبحان اللہ عرش برین تے چرچا عثمان با یادا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش برین تے چرچا عثمان با یادا جس دا حیا کر دے فلکان تے نوری سارے
جس دا حیا کر دے فلکاں تے نوری سارے پنڈلی چھپا کے فرمایا آقا نال اشارے کیوں نہ حیا کرے سر تاج انبیاء دا کیوں نہ حیا کرے سر تاج انبیاء دا عرش بریند چرچا عثمان واحیا دا اور رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا اور گانا سنیا تھے جود و سخا دا پتلا علم و حکمت دا پیکر جود و سخا دا پتلا علم و حیا دا پیکر بعد از صدیق عمر ہر ایک تو بہتر دنیا تے نہیں کوئی ثانی سخیان دے بادشاہ دا عرش برین تے چرچا عثمان باحیا دا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا تے جدو عثمان مکے گئے سن تے مکے نبی پاک تو بغیر بیت اللہ دا طواف نہیں کیتا تے مکے والے آکھیا سی عثمان تو رج رج کے طواف کر لا لیکن تیرے نبی نو اسی مکے داخل نہیں ہون دینا تے عثمان پتہ کی آندے نے سرکار جے نہ ہو من نہ میں طواف کر سان اور مکے والے ہو ایمیں پلے کھیچنا رہ دیا دے سرکار جے نہ ہو من نہ میں طواف کر سان سرکار نال جیوان سرکار نال مرسان سرکار نال جیوان سرکار نال مرسان عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے عشق مصطفیٰ دا عرش برین تے چرچا عثمان باحیا دا عثمان تیرے وانگو اور مظلوم کوئی نہیں عثمان تیرے وانگو اور مظلوم کوئی نہیں 40 دنان دا پیاسا اور مخدوم کوئی نہیں اور ملیا نہ کردہ پانی ہے ظلم انتہا دا عرش برین تے چرچا عثمان باحیا دا اور رتبہ خدا ودایا سخیان دے بادشاہ دا کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے پیارے نبی علیہ السلام آپ دے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ کائنات دے امام پیغمبر علیہ السلام کول ایک دن جناب عثمان رضی اللہ تعالی عنہ حضرت عثمان جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے کول تشریف لے گئے کہنے لگے عمر اپنی بیٹی حفصہ دا نکاح میرے نال کر دے جناب عمر خاموش ہو گئے نبی علیہ السلام نو بیان کیتا حضور این جلدی عثمان نے گال کی تھی میرے آقا فرمان دے نے عمر
اجے حوصلہ کر، اللہ بہتر فرما دے گا۔ کچھ دن گزرے نا، آمنہ دے لال علیہ السلام فرمان دے نے عمر گل لے آ حفصہ دا نکاح میرے نال کر دے تے میں اپنی بیٹی رقیہ دا نکاح عثمان نال کر دینا۔ ایند کریے رشتے تے حفصہ دا نکاح نبی پاک نال ہو گیا تے سیدہ رقیہ دا نکاح جناب عثمان نال ہو گیا ہے رضی اللہ تعالی عنہ۔ وقت گزردا گیا، جیڑی پہلی ہجرت حبشہ ہوئی ہے نا، او دے اندر جناب عثمان سیدہ رقیہ دے ہمراہ آپ تشریف لے گئے۔ مکے دے حالات بڑے خراب نے، میرے آقا اے تو اڈا موجودہ دور دے ہے نہیں سی کہ ٹیلی فون دے ذریعے یا جناب نیٹ دے ذریعے یا اخبار دے ذریعے کوئی خبر مل جائے کہ ساڈا فلاں اینی دیر تو گیا ہے، کوئی رابطہ نہیں، اے دور تے ہے نہیں۔ کئی دن گزر گئے نے، میرے آقا روزانہ شہروں بار تشریف لے جان دے، آپ لوگانوں پوچھ دے جڑے کوئی لوگ حبشے دے علاقے جو اس علاقے دے کوئی مسافر مل دے، آپ فرمان دے دسو کتے میرا عثمان تے نہیں ویکھیا، میری بیٹی رقیہ دی کوئی خبر مل جائے۔ ماں پیو جان دے ہو نا، بیٹیاں جدا ہون تے بیٹیاں ماں پیاں نال کنا پیار ہوندا ہے۔ میرے آقا فرماندے نے میرے عثمان دی خبر یا کسی نو رقیہ دی خبر ہوئے، بالآخر ایک دن ایک عورت نہ ملاقات ہوندی ہے تے کہن لگی اللہ دے نبی تہاڈی بیٹی رقیہ مینوں ملی ہے تے جناب عثمان ملے نے۔ آقا او دومیں جی خریت نال نے، سلامت نے، الحمدللہ انہوں کوئی پریشانی نہیں۔ حبشے جو جناب عثمان واپس آئے تے سیدہ رقیہ دے ہمراہ تے پھر مکیوں یسرب چلے گئے، مدینہ طیبہ چلے گئے تے ایک وقت آیا صحابہ بھی مکہ چھاڑ کے چلے گئے تے کائنات دے امام پیغمبر علیہ السلام بھی مدینہ طیبہ چلے گئے، اور پھر وہ وقت آیا مدینے جا کے بھی انہاں کافران نبی پاک نو سکون نہیں لین دیتا۔ بالآخر مارکہ بدر پیش آیا، جنگ بدر دا واقعہ رونما ہویا تے کائنات دے امام پیغمبر علیہ السلام اچانک جنگ بدر دا واقعہ اچانک پیش آیا۔ آپ نے صحابہ جام اعلان فرمایا جڑے بدر واسطے جانا چاندے ہوتے تیاریاں کر لو۔ عثمان کہن لگے اللہ دے نبی میرا دل کر دائے آقا میں بھی بدر جا کے کافرانہ لڑائی کرنا چاہنا مار تے نبی پاک علیہ السلام فرمان دینے اے میرے پیارے عثمان انج کر رقیہ بیمار ہے، رقیہ دی طبیعت ٹھیک نہیں، عثمان تو مدینے ہی رہ، تو رقیہ دی بیمار پرسی کر، تو رقیہ دیاں خدمتاں کر، میں اللہ دا نبی تینوں گارنٹی دے رہا ہاں اسی میدان جنگ وچ جتھے جتھے بھی جاواں گے اللہ تینوں مال غنیمت اندر بھی ساڈے برابر شریک رکھن گے، اللہ تینوں ثواب اندر بھی برابر دا شریک رکھن گے، تو ثواب اندر برابر دا شریک ہوئے گا۔ تے کائنات دے امام پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام تشریف لے گئے تے مرضیاں میرے مولا دیاں کافران الجنگ لگ گئی ہے، مارکہ بدر رونما ہو گیا۔ ادھروں نہ مدینے اندر لوگ طرح طرح دیاں گلاں کرن ڈے تے آندے نے ویکھاں گے
آج جدو محمد بچ کے آئے گا صلی اللہ علیہ وسلم انہاں دیاں بوٹیاں ہی آن گیا استغفر اللہ انہاں صحابہ دیاں لاشاں ہی آج آن گیا استغفر اللہ اے یہودی طرح طرح دیاں گلاں کرن ڈینے تے ادھروں خبراں اڑ دیاں سیدہ رقیہ تک بھی خبراں پہنچ گئیاں تے بیمار بندہ جڑا ہوندہ ہے دکھی بندہ ہوندہ ہے او دا دل تے پہلا ہی دکھی ہوندہ ہے جان دے ہونا بیمار بندے جڑے عرصہ دراز تو منجی تے منجی ہوئے نے انہاں دے دل تے پہلا ہی بڑے نرم ہوندے نے بیمار بندے آندے دل تے اگئی بڑے دکھی ہوندے نے تے سیدہ رقیہ تک خبراں پہنچیاں کہ عید دیاں گلہ ہو رہیاں نے حضرت عثمان نو بلایا فرما دیا نے عثمان میں عید دیاں خبراں سنیاں نے جڑے یہودی بیمان گلاں کر رہے نے آندے نے ویکھاں گے جدو محمد بچ کے آئے گا تے میرے نبی دی دکھی بیٹی دیاں اکھاں ڈول رہیاں نے فرما دیا نے عثمان جاؤ پتہ کرو حالات ویکھو کوئی پتہ کرو میرے ابو دی کوئی خیر خبری آ جائے عثمان بار تشریف لے گئے تے تھوڑی دیر بعد گھر آئے کہن لگے رقیہ اجے تک تے آمنہ دے لال دی کوئی خبر نہیں مل رہی اجے تک تے نبی پاک دے صحابہ دی کوئی خبر نہیں آئی پتہ نہیں حالات کی نے میدان جنگ دے دل کٹ دے جا رہے نے سیدہ رقیہ دیاں پریشانیاں وادیاں جا رہیاں نے آسمان دی طرف نگاہاں چکیاں نے تے فرما دیا نے یا حیو یا قیوم برحمت کا نستغیث اللہ میرے ابو دے صحابہ دیا مدد فرما دے سیدہ رقیہ دیا اکھاں ڈول رہیاں نے ساروں کے تاروئی جا رہیاں نے میرے بھائی میرے برادر پھر جناب عثمان نو کہن لگیاں عثمان جاؤ پتہ کرو کوئی میرے ابو دی خیر خبری مل جائے عثمان پھر واپس آئے کہن لگے رقیہ اجے تک تے کوئی محمدی لشکر دی خبر نہیں کہ کس حال اندر ہے تے سیدہ رقیہ ابو دی جدائی اندری ابو کر دیاں بالآخر اپنا دنیا دا سفر مکا جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون سیدہ رقیہ دنیا دا سفر مکا گیا جناب عثمان نے سیدہ رقیہ دے کفن دفن دا انتظام فرمایا حضرت رقیہ دا جنازہ پڑھایا تے قبرستان لجا کے انہوں قبر دی لاہت اندر اتار لگے نا تے قبر دی لاہت اندر اتار دیتا ہے قبر تے مٹی پا رہنے ادھروں قبر تے مٹی پہ رہی ہے تے ادھروں ایک غلام آیا ایک قاصد آیا آکے مدینے دے چوچ کھڑے ہو کے اعلان کر دے اوہ مدینے والے او مبارک ہوئے اللہ نے آمنہ دے لال نو فتح عطا فرما دیتی ہے ادھرو اسلام فتح مارکہ بدر فتح ہو گیا اسلام دی فتح دی خوش خبری آ گئی ہے تے ادھرو سیدہ رقیہ دی قبر تے مٹی پائی جا رہی ہے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام آپ دا صحابہ دے ہمراہ انج مدینہ طیبہ داخل ہو رہے ہیں انج نعرہ تکبیر دے نعرے انل مدینہ گونج رہا ہے میرے آقا صحابہ نو نال لے کے فتح عظیم 313 صحابہ سن بدر چ 313 صحابہ نے 1000 دے لشکر نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے
فتح پڑھیے اسلام دی پہلی جنگ جنگ بدر فتح تے بڑی عظیم ہے پر ویکھ لو مدینے دے حالات کی نے میرے آقا مدینہ پاک دے چوک اندر تشریف لے آئے نا ایندے لوگ آ رہے نے بچے آ رہے نے بزرگ آ رہے نے گھراں چوں خواتین نکل آئیاں نے اللہ دے نبی نو مبارکاں دے رہے نے آقا اللہ نے فتح عظیم عطا فرما دیتی ہے تے میرے آقا علیہ السلام ایند کدے سجے تک رہنے نبی کدے کھبے تک رہنے آقا کدے اگے کدے پیچھے تک رہنے فرمان دینے صحابیوں میرا عثمان نظر نہیں آ رہا ایند نظر پہیاں سامنے جناب عثمان اکھاں دے آنسو ڈول رہنے دے سامنے او پیارے عثمان آگانے عثمان دا مرجایا چہرہ میرے نبی نے ویکھے آنا فرمان دینے عثمان یار دسنا میری بیٹی رقیہ دا کی حال ہے عثمان دیاں اکھاں ڈول بھئیاں تے عرض کر دینے سونے ہو تو اڈی بیٹی ابو کر دیا زندگی دی بازی ہار گئی ہے اللہ دے نبی تو اڈی بیٹی تو اڈا رات تک دی ہمیشہ واسطے دنیا دا سفر مکا گئی ہے میرے پیغمبر علیہ السلام بیٹیاں والے ہو یار دل تے ہاتھ رکھ کے سنن والیاں گلاں نے میرے مجمع کوئی بیٹی والو دکھی بیٹھا ہے اللہ اپنی رحمت نال ساڑیاں بیٹیاں نو اپنے کراں وچ آرام نصیب فرما دیویں میرے بھائیو بیٹی دکھی ہوئے تے بندے دا سارا جگ دکھی ہوندا ہے آندے نے جیدی تھی دکھی ہوئے او دے لئی سارا جگ دکھی ہوندا ہے میرے آقا علیہ السلام دی دکھی بیٹی نبی پاک دا رات تک دیا ابو دا انتظار کر دیا سیدہ رقیہ دنیا دا سفر مکا گئی آنے تے میرے پاک پیغمبر علیہ السلام ایدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایند جناب عثمان نو حوصلہ دے رہے عثمان نام پریشان ہو نہ دل چھوٹا کر اللہ دی رضا تے راضی رہنا ہے عثمان کہن لگے اوے عمر اصل پریشانی ایس گل دیئے اگے جدو میں مدینے دیا گلیاں چل دا سا لوگی آندے سن او نبی پاک دا جوائی جا رہا ہے او نبی پاک دا دماد جا رہا ہے اصل پریشانی ہے وے او رشتے ٹوٹ گانے او محبتہ ختم ہو جان گیاں ہن کون آکھے گا نبی دا جوائی عثمان جا رہے ہیں تے میرے پاک نبی نے پیارے عثمان نو اس موقع تے سینے نہ لگایا فرمان دے نے عثمان جا میں اپنی بیٹی امو کلثوم دا نکاح تیرے نال کر دینا اوے عثمان والو سکھی سن میرے پیغمبر راضی سن اگر سیدہ رقیہ سکھی سن میرے پیغمبر عثمان تے راضی سن تے تائے تے دوسری بیٹی دا نکاح دیتا ہے نا خدا نخواستہ بیٹی فوت ہو جائے تے جے پہلی بیٹی دکھی ہوئے سکھی نہ ہوئے اس دماد تے بندہ اعتماد نہیں کرتا یہ دا مطلب ہے سیدہ رقیہ عثمان کل سکھی سن عثمان تے نبی پاک راضی سن تے تائیں تے امو کلثوم دا نکاح جناب عثمان نہ کر دیتا تے مرضیاں میرے مولا دیاں جدو سید امو کلثوم نال نکاح ہویا نا حضرت زید رضی اللہ تعالی عنہ اے بچے سن نکاح پڑھایا نبی علیہ السلام نے فرمان دینے زید کچھ کھان پین دا سامان تے جا میری بیٹی نو دے کے امو کلثوم دے کر دیا عثمان دے کر دیا آج دوجہ دن شادی دے تے عثمان بیٹھے نے دسترخوان لگیا امو کلثوم بیٹھیاں نے تے زید بچے سن کدے عثمان والویندے نے تے کدے امو کلثوم والویندے نے
ویکھی جا رہے ہیں تے خوش ہوئی جا رہے ہیں. لیٹ ہو گیا, میرے آقا کو واپس آئے, فرمایا زیادہ خریت لیٹ آئے ہیں. سونے ہو ایڈا سونا جوڑا آج تک میریاں اکھا نے ویکھے آئی نہیں. ایڈی سونی جوڑی لگن رہی ہے. مینوں انج لگدا عثمان تے ام کلثوم نہیں, انج لگدا جی میں آسمان تو رب نے کوئی فرشتیاں دی جوڑی گل دیتی ہے. مرضیاں میرے مولا دیاں. بالآخر جدو سید ام کلثوم بھی دنیا تو فوت ہو گئیاں تے جناب عثمان پھر روئی جا رہے ہیں. آپ فرمان دین عثمان ہون میری بیٹی کوئی نہیں جدا میں تیرے نال نکاح کر دیا ہے. اگر میں محمدیاں 40 بیٹیاں بھی ہوندیاں وہ فوت ہوندیاں جاندیاں, میں یکے بعد دیگر ایک ایک کر کے تیرے نکاح ویچی دیندہ جاندہ. میرے بھائی کون عثمان نے جنات رب راضی ہے. لقد رضی اللہ عن المؤمنین اس یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوب فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. میرے بھائیو میرے برا او پیارے عثمان نے جنات مصطفیٰ راضی نے اور جنات کائنات دا رب راضی ہے اور جنات ہر مومن تے ہر مسلمان راضی ہے. اور اپنے دل اندر پیارے عثمان کی محبت رکھ دا تے عقیدت رکھ دا. اللہ کو دعا ہے اللہ منو تے توانو پیغمبر دے یاران دا سچا یار بنا دے وے. کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق عطا فرما دے. صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین.